اس تو بعد اس گلدستے چھوڑیا اگلے پھول میں دعوت دے لگا انہاں تعلق تحصیل ملکواڑا ضلع بڑی باودین والے محترم جناب محمد عباس صاحب صاحب بھی رہا ہو. بسم اللہ الرحمن الرحیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. میں جناب اپنے استاد محترم سائیں یوسف صاحب کو اجازت لینے ہویا مشاہد آغاز. جس دل وچ ہوئے عشق محمودی اس دل وچ نور ہوندا ہے. جس دل وچ ہوئے عشق محمودی اس دل وچ نور ہوندا ہے. نہ جپن دی دیر احمد دا محفل نو سرور ہوندا ہے. آقا دے حکم تے پتھر بلندن با ادب شعور ہوندا ہے. یہ ہو یہ سالک نور محمد تو نڑگاوی نور ہوندا ہے. یا قاسم صاحب جناب حنیف صدق صاحب پارٹی نظر دوڑا. کار ثابت کوئی بھی حکم تیرا نہ سر تے چایا ہوئے. کار ثابت کوئی بھی حکم تیرا نہ سر تے چایا ہوئے. او تھا بھی کھاتے ہی لوڑ کو لوگ جتا خود صفایا ہوئے. تیرا سب سن کے تیری نسل کا نوکر نہ بھجدہ آیا ہوئے. اللہ قبر دی جا نہ دے سالک جدا سنگت ملایا ہوئے. ریاض دے حق کے ٹھیک نہ ہوئے میری اس سردار تطور. جیڑا ریاض دے حق کے ٹھیک نہ ہوئے میری اس سردار تطور. جتا اصل کے نقل بھی فرق نہ ہوئے میری اس بازار تطور. ہوئے اس اپنا سالک جاندے وچ میری اس کردار بتانا. ہوئے نسلی سجن غریب قبولے بعد نسل یار بتانا. جناب استاد محترم سائیں یوسف صاحب پارٹی نظر دوڑا. ہر وقت ہدیان میرے مگر قطار سنگت دیاں. ہر وقت ہدیان میرے مگر قطار سنگت دیاں. رش کبھی نہ مکیا بیلیاں دا ہر وجہ بہار سنگت دیاں. ڈلے وقت سالک اکھڑ گئیاں مضبوط دیواراں سنگت دیاں. کھپا قطریاں نال تکیدیاں ہیں متعمدیاں ڈاراں سنگت دیاں. تساں آپے رسن دی پہل کیتی بچے 200 سنگت کھڑا. تساں آپے رسن دی پہل کیتی بچے 200 سنگت کھڑا کے. تھانو میرے جیا مخلص کوئی نہیں لبنا تسی ویکھ لیا ہے زمان. جنہیں صحابہ ہیٹھ جگورے دے بیٹھی رہی آئی سجن مارا کے انجے وان سالک دیاں خوشیاں تو تسی راسو وطن چھڑا. جناب ناظم علام جناب تو انہوں نے فرمائش ہے جناب گلہ کیتیاں ساتھ ترک دے نہیں. یہ کیسے صاحب گلہ کیتیاں ساتھ ترک دے نہیں. کان دھار کے سن کھپا سا ہے حل بھی آگال میں مارتا ہے بے وقت تا غیر مناسب. تیرے باتوں میرا سوئی کوئی نہیں. میں خود لایا ہے اندازہ یہ ہاتھ رکھی ہوئی چند سالک تیرے سے پیار کا نکل گیا. جناب حنیف صدق صاحب استاد محترم جناب سائیں یوسف صاحب میاں قیصر صاحب پارٹی نظر باندھو. میں تو نکھڑ کے جیڑے سنگتانی میں تو بکریاں جیڑیاں سنگتانی تین ایک دے گھاٹا دے سن. ساری زندگی خون تے اتھرو روسیں تیرے ایک دے شگن کرے سن. تیرے ایک دے شگن کرے سن. تیتا سکھ دیا نیندرا کھوڑے سن. اور گال ہار کھمو دا بے سن وقت مسر کے یاد سالک لوگر سے تو ڈاک تجار سکے سن. ساتھی آپ بھی دورا جناب
साडे टिप टॉप स्टार जनाब नदीम चमन साहब आप इंदिरा उन्हां दी आप संगत नूं जनाब मोस्ट वेलकम ते जनाब खलील भट्टी सफेद तो उन्हां दे फरमाइश है जनाब फुल्ले फुल्ले ते माया माया हसन कोई आंदा कुदरत टाइम में फुल्ले फुल्ले ते माया माया हसन कोई आंदा कुदरत टाइम में मनी अपनी जिद ते डटिया रहे तुम सिरिया दा बेरे तेरे वांग जमीन नु बेचना कोई नहीं ओ खतारा रासा कहने मता समझे सालक रैया ते मेरी एक घर छड़ दो है ये तो जिंदगी जिसका बड़ा नाम सुना जाता है एक नफीस जिंदगी के सिवा कुछ नहीं